سارے ساتھی بھائی باواز بلند درود شریف پڑھ لو اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد حیات النبی سے نبی نازل لکھیو اللہ مبارک علی محمد وعلى ال محمد مبارک علی ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد بابا ادھر ادھر آو ایتھے آ جاؤ میرے کول آ جاؤ بابا جی شروع رسول مدنی فخر ہے سارے رسول مدنی فخر ہے ساقی کوثر شافی محشر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی محشر ہے سارے رسولاں دا دھرتی عرب دی سی برباد ہو گئی دھرتی عرب دی سی برباد ہو گئی خوشیاں امیداں تو ناشاد ہو گئی آیا محمد صلی اللہ علیہ وسلم آیا محمد کے آباد ہو گئی آیا محمد کے آباد ہو گئی آئی رب دی توحید مٹیا کفر ہے سارے رسول اللہ مدنی فخر ہے ساقی کوثر شافی محشر ہے سارے رسولاں دا گن کے سواری جبریل آیا گن کے سواری جبریل آیا چم چم کے تلیاں چم چم کے تلیاں سائنوں جگایا واہ بابا جی واہ اللہ بلایا اج تینو عرشاں تے اللہ بلایا جلدی کرو سونا لمبڑا سفر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی محشر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں نہیں کوئی محمد دی جگ تے مثال واہ سبحان اللہ کیا کہنے نہیں کوئی محمد دی جگ تے مثال ریسا کرے کون مدنی دے نالے ریسا کرے کون مدنی دے نالے صاحب کمال اتنا جمال او صاحب کمال اتنا جمال جلوہ محمد دا شمش و قمر رے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی محشر ہے سارے مدنی دا سینا رب دا خزینہ مدنی دا سینہ رب دا خزینہ ہے مشک و عنبر تو ود پسینہ خوشبو مہکے سارا مدینہ خوشبو تو مہکے سارا مدینہ روضہ محمد دا رحمت دا درے سارے رسولاں دا مدنی فخر ساقی کوثر شافی محشر ہے ایک پاسے زیشان تجھے پاسے ظفر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی محشر ہے سارے رسولاں دا اور فرمایا روضہ محمد دا جنت دا ٹکڑا روضہ محمد دا جنت دا ٹکڑا جنت دے وچ تاں جاسی او زندہ جنت دے وچ تے جانا ہے زندہ جنت دے وچ نہیں جا سکدا مردہ جنت دے وچ نہیں جا سکدا مردہ مردیاں دا جنت دے وچ کوئی نہیں گھر سارے رسول دا مدنی فخر کوئی نہیں سوالی واہ محشر میں ساری امت رو رو بخشوا دی واہ روزہ ہے ان کا جنت
جنت میں وہ ہے زندہ مردہ جو ان کو سمجھے وہ عقل سے ہے. محمد صلی اللہ علیہ وسلم روزہ محمد جنت دا ٹکڑا جنت دے وچ جاندا ہے زندہ جنت دے وچ نہیں جا سکدا مردہ او جنت دے وچ نہیں جا سکدا مردہ مردہ دا جنت دے وچ کوئی نہیں گھر دے سارے رسولاں دا بدنے فخر ساقی کوثر شافی مشر ہے سارے رسولاں دا بدنے فخر جا میرا پترا ਉਦੇ ਤੂੰ ਧਰ ਰੇ ਸਾਰੇ ਕੌਸਰ ਸਾਫੀ ਮਾਸ਼ਰ ਹੈ ਸਾਰੇ ਕਿਸੇ ਨੇ ਦੇਣੀ ਅਜੇ ਅਗਰ ਸੁਣ ਅਗਲਾ ਸਾਰੇ ਰਸੂਲਾਂ ਦਾ ਬਦਲੇ ਫਖਰ ਸਾਕੀਏ ਕੌਸਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬਹੁ ਉੱਚੀ ਜ਼ਾਤ رب نال ہوئی جدی ملاقات اج بھی قبر وچ سونا حیات سب شانا دتیاں رب اکبر سارے رسولاں دا بدلے فخر ساقی کوثر صافی مشر ہے سبحان اللہ زمانو چکر رے سارے رسولاں دا بدلے فخر ساقی کوثر صافی مشر ہے ایسا آخر شعر جتنے بھی گزرے علماء جو بندے جتنے بھی گزرے علماء دو بندے نعتوت بھی نانوت بھی تھانوی مدنی ہے نانوت بھی تھانوی مدنی ہے سب دا عقیدہ حیات النبی ہے پڑھ کے کتاب پڑھ کے تو تحقیق کر رہے سارے رسولاں دا مدنے فخر سارے رسولاں دا مدنے فخر ساقی کوثر صافی مشر ہے سارے رسولاں دا جتھا محمد سائیں جلوہ کر رہے سبحان اللہ جتھے محمد سائیں جلوہ کر رہے جتھے محمد سائیں جلوہ جتھے محمد سائیں جلوہ کر رہے ستے پہ نال ابو بکر عمر رے ستے پہ نال ابو بکر عمر رے روزہ محمد عائشہ دا گھر رے جتھے ستے پہ جتھے محمد اج جلوہ کر رے جتھے محمد سائیں جلوہ کر رے ستے پہ نال ابو بکر عمر رے اما عائشہ دا اج او وہ گھر رے مدنی دا جتھے یارو او گھر رے روزہ محمد دا عائشہ دا گھر رے سارے رسولاں دا مدنی فخر رے رانے دی ربا سن التجا اے رانے دی ربا سن التجا اے اپنے ہیں گھر مینو لے تو بلائے روزہ محمد جلدی دکھائے مکنا جمل کدرے میرے عیسائے اے دعا میری منظور کرے سارے رسولاں دا مدنی فخر ہے ساقی کوثر شافی مشر ہے سبحان اللہ واہ جی واہ. آپ سن رہے تھے ہمارے جناب الحاج رانا عبدالرؤف خان صاحب.